یہ تھے محترم جناب مولانا عطاء الرحمن ثاقب صاحب، اور اب میں دعوت سخن پیش کرتا ہوں فاضل نوجوان ترجمان مسلک حق اہل الحدیث مقرر ہر دل عزیز محترم جناب مولانا عثمان ساجد صاحب نو کہ آن اپنے مخصوص انداز دے اندر اللہ دا قرآن اور حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سنان۔ محترم جناب مولانا عثمان ساجد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چلو جنہاں نو نہیں سنی جا انہاں دی مجبوری ہے، جنہاں نو سنی جا کم از کم تے جواب دیو نا السلام علیکم۔ علی بھی میرے خیال ہے ادھے کو بندیاں نو سنی جا، ڈبے تے 4 لگے نے پتہ نہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضی۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی فہما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن يطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔
وقال اللہ تعالی فی مقام آخر والذین یبیتون لربهم سجدا وقیاما الف ایک یاری سچے رب والی تے باقی یاریاں سب خواریاں نے تے کلمے جیا نہیں ورد کوئی جندے وچ حقیقتاں ساریاں نے تے جنہ رب دے راہ بھلا دتے انہاں جتیاں بازیاں ہاریاں نے محمد بوٹیا جھوٹا یہ جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشاہی اس اللہ ذوالجلال والاکرام دی ذات واسطے جس مالک نے اس گئے گزرے دور اندر دین دیاں باتاں سنن سنان واسطے اس کتاب و سنت کانفرنس دی حاضری نصیب فرمائیے دعا کرو اللہ کریم میرے سمیت سبنا دی حاضری قبول فرمائے ستے ستے کہہ دو بھائی آمین درود و سلام سید الاولین والآخرین امام کائنات امام الانبیاء امام اعظم پیر طریقت رہبر شریعت اعلی حضرت محمد رسول اللہ میرے اور تیرے پیر و مرشد دا نام آئے اور خطیب اخوا کے تواڈے کولو درود پاک پڑھوائے اہل توحید اہل سنت دا یہ اجتماع اور نبی پاک دے درود پاک اخوا کھوا کے پڑھایا جائے گل بندی نہیں اللہ دے پاک پیغمبر دا پاک تے طیب تے طاہر نام آئے تے محبت دا اظہار کریا کرو زمین تے تسی درود پاک پڑھو گے اللہ آسمان تو رحمتاں دا نزول کر دے گا درود و سلام میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی بالا واسطے میرے تو قبل خطیب پاکستان حضرت مولانا قاری عطا الرحمان ثاقب صاحب واعظ خوش العان فاضل نوجوان انعام اللہ عثمانی صاحب اور میرے بعد خطیب پاکستان سرمایہ مسلک اہل حدیث حضرت مولانا اسحاق اکاڑوی صاحب اور خطیب پاکستان قاری محمد بن امین عابد صاحب انہاں دے خطابات ہون والے نے مکمل توجہ دے نال اور دل جمی نال بیٹھ کے تسی اللہ رسول دیاں باتاں سننیاں نے شاید کہ کوئی بات میرے تے تیرے دل تے اثر کر جائے تے میری تیری نجات دا اللہ ذریعہ تے ثواب بنا دین اور ساڑھے جلسیاں دا مقصد کو ہا تے ہو
تے کسے کہانیاں نہیں، لوگاں نو راضی کرنا مقصد نہیں، کوئی عوام کٹھی کرنا مقصد نہیں، ایک کوئی سیاسی جلسہ نہیں کہ پارٹی وکھانا مقصود ہے، جماعت وکھانا مقصود ہے۔ تو آنو جمع کرن دا مقصد حافظ مدثر عابد صاحب اور بھائی اللہ دیتا بھائی ظفر اقبال وٹو صاحب انہاں دے جواناں بزرگاں بچیاں دی جو محنت کوشش کاوش ہے، ایک کوئی لوگاں نو برادری نو علاقے نو وکھانا مقصد نہیں، میری اور تواڈی تربیت مقصد ہے۔ تسی مکمل توجہ نال بیٹھ کے اللہ رسول دیاں باتاں سننیاں نے۔ اللہ کریم مینو تینو دین نال سچی محبت نصیب فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیغمبر نو ایک جماعت عطا کیتی جنہاں نو صحابہ کرام کیا جاندے۔ اے جماعت میرے مصطفیٰ دی اتنی قیمتی، اتنے مقام والی ایک جماعت کسے عالم دین دی، کسے خطیب دی، اور صحابہ مقتدی نے، مرید نے، جماعت نے تے آمنہ دے لال دے، غلام تے مرید تے پیروکار نے، جگاں دے پیر دے، اور صحابہ کرام او ہستیاں نے کہ جڑیاں ٹردیاں زمین تے نے تے اللہ اینا دا تذکرہ کردہ ہے تے عرش بری تے کردہ ہے۔ اے ڈردے زمین تے نے اللہ اینا دیاں آوازاں جنت وچ پہنچا دیندے، اور صحابہ ڈردے زمین تے نے اللہ صحابہ دی پیران دی آواز نو بھی جنت تک پہنچا دیندے نے۔ اور اتنے قیمتی اے صحابہ نے، ایڈے مقام والے صحابہ نے، میں اور تسی یا نہیں اس طرح سمجھو اس امت وچوں کو بہت بڑا عالم یا کو بہت بڑا ولی اود پہاڑ جنہ سونا خرچ کرے، 13-14 کلومیٹر لمبا چوڑا اود پہاڑ ہے۔ آمنہ دے لال نے فرمایا ہے اود پہاڑ جنہ میں تے تسی سونا خرچ کریے۔ صحابی رسول اٹھ کے نا این ایک مٹھ جوان دی پھر کے اللہ دے راہ صدقہ کر دے میں تے میرا تیرا اود پہاڑ جنہ سونا خرچ کیتا صحابہ دا مقابلہ نہیں کر سکتا۔ یہ ڈے مقام والی جماعت شان صحابہ دے مولانا اسحاق کاڑوی صاحب بیان کرنگے۔ میں کو تینوں ہور گل سنانا چاہنا، اینا صحابہ دا مقام ہے۔ اللہ پاک نے فرمایا ہے محبوبہ اعلان فرما دیو جنہ لوگاں نے میں اللہ دی جماعت نو ویکھنا ہے، اولائک حزب اللہ، محبوبہ تیرے یاراں نو ویکھ لین۔ صحابہ اللہ دی جماعت حزب اللہ، اے مقام صحابہ نو ملیا کیوں ہے؟ اے عظمت ملی کیوں ہے؟ اے شان ملیا کیوں ہے؟ صحابہ نے وقت گزارے ہیں تے جگاں دے پیر نال گزارے ہیں۔ میرے مصطفیٰ دی صحبت اندر، میرے مصطفیٰ دی رفاقت اندر صحابہ نے وقت گزارے، آمنہ دے لال دا دیدار کیتے، میرے مصطفیٰ دے نال زندگی دے کچھ ایام، کچھ گھڑیاں، کچھ منٹ گزارے نے۔ اللہ نے عظمتاں اے دیتیاں۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ کو غالباً سوال کیتا گیا کہ امام صاحب سیدنا عمر بن عبدالعزیز دا مقام زیادہ ہے یا سیدنا امیر معاویہ دا مقام زیادہ ہے؟ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نے فرمایا میرا دل کردہ ہے جدوں میں حکمرانی ویکھاں، انصاف تے عدل ویکھاں کہ 2 سال دے اندر ایسا اللہ دی زمین تے انصاف کیتا ہے عمر بن عبدالعزیز نے کہ جس جگہ تے پانی بکری پی رہی ہے اسے جگہ تے پانی شیر تے چیتا تے پیڑیا پی رہا ہے، اور کسے درندے دی جرت نہیں پیندی کہ اس پیڑ تے اس بکری تے اس جانور تے حملہ کر جائے۔ اینا انصاف
اللہ دی زمین تے قائم کر دیتا ایک بکریاں دا چروایا اندیاں بکریاں تے پیڑیا ایکو جگہ تے چردا ہے پیڑیے دی جورت نہیں کہ اندیاں بکریاں تے حملہ کر جائے ایک دن اس پیڑیے نے حملہ کر دیتا بکریاں کچھ مار دیتیاں کو کھا گیا اے جڑا بکریاں دا چروایا ہے نا اے کہن لگا اللہ لوگو مینو انج لگتا ہے جویں عمر بن عبدالعزیز وفات پا گئے نے لوگوں نے آخیا تیریاں بکریاں دا نقصان کی ہویا وقت دا حکمران ہی مار چھڑے تو آنا عمر بن عبدالعزیز ہی ٹر گئے عجیب انسان ہے اور پھر مورخین نے لکھے جس وقت اس بکریاں دے چروائے نے جملہ کیا سی اوہی وقت سی جس وقت عمر بن عبدالعزیز وفات پا چکے سن ماشاءاللہ ویکھو کون آئے خطیب پاکستان قاری قرآن میرے مسلک دا سرمایہ حضرت مولانا حافظ محمد اسحاق اکاڑوی صاحب دعا کرو اللہ میرے شیخ نو لمبی عمر عطا فرمائے ایمان اور صحت والی لمبی عمر عطا فرمائے اور ساڑی وری آمین کہہ دیو توجہ کرنا امام احمد بن حنبل فرمانے نے جیتے چاندہ ہے نا لے دیا عمر بن عبدالعزیز دا پر جدوں میں سیدنا امیر معاویہ دی زندگی دی او کڑی او وقت ویکھنا جس وقت دے اندر حضرت دے امیر معاویہ نے دیدار کیتا ہے جگاں دے پیر دا زیارت کی تھی میرے مصطفیٰ دی رفاقت اختیار کی تھی ساتھ گزارے کو کڑیاں کو وقت گزارے آمنہ دے لال دے نال پھر میں نو ایک کہنا پہندہ ہے کہ عمر بن عبدالعزیز دیاں زندگی دیاں نیکیاں ایک پاسے امیر معاویہ دا دیدار مصطفیٰ کرنا ایک پاسے صحابہ مقام لے گئے میرے مصطفیٰ دے دیدار دی وجہ تو آپ دی رفاقت دی وجہ تو آپ دی صحبت دی وجہ تو اور اس کھوکھرا پل والے حبیب آباد دے باسیا گردانواد تو اور والے قرآن و سنت دے پروانے ہو ایک جمع غفیر اللہ دی رحمت دے نال اور جنگل اندر منگل لگے ہے تسی جننے جوان بزرگ آئے ہو اللہ تو آڑا آنا قبول فرمائے جے تم بھی جاننے کہ تینوں جگان دے پیر دی زیارت ہوئے جے تو چاہنے تینوں آمنہ دے لال دا ساتھ مل جائے جے تو چاہنے تینوں رفاقت دے مصطفیٰ مل جائے اور دنیا دے دیوئے ممکن نہیں پر میدان معاشر اندرے ہو سکتا ہے جنت ویچے ہو سکتا ہے جے تو چاہنے ایک عمل اج دے اس بیان اندر اس جلسے اس گفتگو اندر کتاب و سنت کانفرنس دے اندر میں بیان کر دینا انج تے کئی عمل نے جنہ تے عمل کرن دی وجہ تو اللہ اپنے پیغمبر دی رفاقت تے ساتھ عطا کرنگے پر انہاں وچوں میں اکو بیان کرانگا جے اس تے میرا تیرا عمل ہو گیا تے انشاءاللہ قیامت نو اللہ اپنے پیغمبر دا گوان نصیب فرما دینگے اور میرے مصطفیٰ دی رفاقت اے اتنا بڑا عمل ہے مسند احمد دی حدیث ہے میرے نبی دا ایک نکڑا جیا صحابی نکے جے قد والا بریک بریک پنڈلیاں والا قاری قرآن میرے مصطفیٰ دا کون حضرت عبداللہ بن مسعود اے او صحابی رسول نے جنہ دے بارے جگان دے پیر نے فرمایا جنہیں جبریل دے انداز تے آواز اندر قرآن سکھنا ہوئے میرے عبداللہ بن مسعود کو سکھ لیا کرو تے سیدنا دعا کریا کردے سن سیدنا عبداللہ بن مسعود اللہم انا نسالوکا ایمانا لا یرتدو ونعیما لا ینفدو ومرافقتک محمدا فی اعلی جنت الخلد عرشاں والیا
میں تیرا بندہ عبداللہ بن مسعود تیرے کولوں اے دعا کرنا اے التجا کرنا ارے شاہ والے ایسا امام دیویں جندے بعد عبداللہ مرتد نہ ہوئے ایسی امام دی دولت دے کہ دے کے تو کھو نہ لوے میں دنیا دے اندر زندگی گزاراں تے امام دی حالت دے اندر میں دنیا تو جاواں تے امام دی حالت دے اندر عرشاں والے امام دی نعمت دے کے میرے کولوں واپس نہ لویں کیوں کئی بندیاں نے مرنے تے بے ایمان ہو کے کلمہ پڑھن دے باوجود مرن گے تے مرتد ہو کے بے دین ہو کے تے جاہل ہو کے ایتے الگونو آنے او دوستا میں تینوں عبداللہ بن مسعود دی دعا دے جڑے الفاظ بیان کرنا چاہنا اونا تے غور کر پہلی دعائے وے اللہ ایسے امام دی نعمت دے جن دے بعد میں مرتد نہ ہوا تے دوسری دعائے وے اللہ ایسیاں نعمتاں دے کہ دے کے میرے کڑو دوبارہ کھو نہ لویں ایسا علم دے کے واپس نہ لے لیں ایسی عزت دے کے جن دے بعد کدے ذلت نہ ویکھاں ایسا رزق دے کے جن دے بعد غربتہ نہ ویکھاں اور کنیاں گہرائیاں نے اس کاری قرآن دیاں دعاواں دے اندر اس میرے نبی دے یار دیاں دعاواں دے اندر میں گھنٹہ گزار دیاں ایک ایک جملے تے عبداللہ بن مسعود دی دعا تے گھنٹے گزر جان تے عنوان ختم نہ ہوئے چند جملے دے اندر میرے نبی دے یار نے کنیاں قیمتی دعاواں منگیاں اور تیسری دعائے منگی عرشاں والے جدو کل قیامت دا دن ہوئے اللہ جدو مینوں جنت عطا کرے تے جنت دے اندر اپنے پیغمبر دا مینوں گوانڈ عطا کر دیویں اپنے پیغمبر دا ساتھ عطا کر دیویں اپنے پیغمبر دی رفاقت عطا کر دیویں اے امتیا تو ہی کدے اللہ پاک کولو دعا کریا کر تو ہی التجا کریا کر اللہ مینوں تینوں میدان محشر دے اندر ساتھ دیوے تے جگاں دے پیر دا جنت وچ گوانڈ ملے آمنہ دلال دا اور صحابہ نو اینا فکر سی مسلم شریف دی حدیث جگاں دے پیر دا ایک غریب بڑا جیا صحابی کار ستا پہ خیال آیا کہ دن ویلے تے جگاں دے پیر دیاں خدمتاں کرن والے بڑے صحابہ موجود آپ دے بڑے غلام موجود نے تے جے رات نو لوڑ پہ جائے جگاں دے پیر نے تے کسے نو اٹھانا نہیں میرے پیغمبر کسے نو تکلیف دینا گوارا ہی نہیں سن کر دے آمنہ دلالے آپ تکلیف برداشت کر لیں دے پر میرے پیغمبر کسے نو تکلیف نہیں سن دیا کر دے حضرت ربی رضی اللہ تعالیٰ نو او گھر ستے پہ سوچ دینے ربی پیاریاں تیرا نبی تے نہ رہی میں جے رات دے ویلے اللہ دے پاک پیغمبر گھر تشریف لے جان میرے نبی سلام حولے بلندے نے کہ کدے کسے دی نیند نہ خراب ہو جائے کسے دی آنکھ نہ کھل جائے اوے اج تو کر بننے بچیاں نو ہی پتہ لگ جاندا ہے ستیاں جاگدیاں نو پتہ لگ جاندا ہے کو گھر وڑ کے اے تے میرا تیرا کردار ہے بویاں نو ٹھڈے مار دے جانے آ پانڈے پن دے جانے آ گھر وچ وزاریاں بنائی جانے آ تے میرے نبی دی سیرت دے وے میرے مصطفیٰ دا کردار وے جگاں دے پیر اپنے گھر جا کے سلام ہولے بلایا کر دے کہ کسے دی نیند نہ خراب ہو جائے ربی پیارے رات دے لے گلا سوچ کے اٹھ کے تے جگاں دے پیر دی چوکھڑ تے آ کے بہ گئے دروازے تے آ کے بہ گئے تے بیٹھے نے کادے لئی کہ رات نو خدمتاں کرانگا تے جگاں دے پیر دیاں میں کرانگا رات نو نوکریاں دیاں تے میں دیاں رات نو غلامیاں کرانگا تے میں کرانگا اللہ دے پاک پیغمبر تہجد دے ویلے اٹھے اللہ دے پیغمبر دیاں نظراں پئیاں تے ربی بیٹھا ہے آپ نے فرمایا ربی پیارے آپ اس ویلے کیویں آئے
ربی پیارے اس ویلے کمیں آئے میرے پیغمبر نو ایسی کہ ربی غریب آدمی ربی ماڑا بندہ ہے شاید کو حاجت لے کے آیا ہے شاید کو مجبوری لے کے آیا ہے کوئی سوال لے کے آیا ہے پر اے غریب میرے نبی دا یار اے ماڑا میرے پیغمبر دا یار کوئی سوال لے کے نہیں آیا کوئی حاجت لے کے نہیں آیا عرضاں کردہ ہے سونے دن ویلے تے تواڈیاں خدمتاں کرن والے بڑے نے میں سوچے رات نو تواڈیاں خدمتاں میں کریا کراں رات نو تواڈیاں چوکیداریاں میں کریا کراں رات نو تواڈیاں غلامیاں میں کریا کراں اے ربی پر جگاں دے پیر نو تہجد دے ویلے وضو کروایا کر دے میرے پیغمبر دا لوٹا چک کے ٹر دے میرے پیغمبر دا مسواک لے کے ٹر دے ایک دن جگاں دے پیر نے فرمایا ربی پیارے منگ میرے کو کی منگنا ہے ربی سال یا ربی ربی پیارے سوال کر اج جو تو منگنا ہے میں اللہ کو دعاواں کر دینیاں نے میں اللہ دے کولوں التجاواں کر دینیاں نے اور پل کھوکھر والے جڑی گل میں کرن لگائی ادھر میرے ولے تک ادھر میرے ولے دھیان کر تہجد دا ویلا ہوئے اے تے او ویلا جدو اللہ پاک آسمان دنیا تے آ جاندے نے اللہ اپنا عرش چھڈ کے اللہ اپنا تخت چھڈ کے اے پہلے آسمان تے آ کے تینوں آوازاں دیندے نے کہ اس ویلے او میرے بندیاں حل میں مستغفرن حل میں مسترزقن حل میں مستشفن ہے کوئی گنہگار جڑا اس ویلے میرے کولوں گناہاں دیاں معافیاں منگے میں معاف کر دیواں ہے کوئی بیمار جنوں ڈاکٹراں نے لا علاج کہہ دیتا ہے اس ویلے اٹھ کے مینوں آواز مارے میں شفاواں عطا کر دیاں اوے ہے کوئی بے اولاد جڑا تہجد دے ویلے مینوں پکارے میں اولاد عطا کر دیاں اوے دوستا جے تیریاں کوئی نہیں ہو سندا جے ڈاکٹراں تینوں لا علاج کہہ دیتا ہے جے تیرے بھرا تینوں چھڈ گئے نے تے کی ہویا ہے جے تیرے بیلی تینوں چھڈ گئے نے تے کی ہویا جے تیری برادری تینوں چھڈ گئی جے اپنے تیری سنن نہیں تیار نہیں اس ویلے اٹھ تے اللہ پاک دا کنڈا کھڑکاو او رب تیریاں کدے بھی نہ موڑے او تینوں آپ آوازاں دے او تینوں آپ پکارے او تینوں آپ اعلان کرے اے ہر پاسوں بند ہو جاوے تے آس امید جنہ دی او خالق واحد رب توانا تے پکڑے باپ او نا دی تے جس دا بولیا کسے نہ پاوے تے بات پسند نہ آوے او صدیاں عرضاں سنے خداوند تے لکھ وار باویں بلاوے تے پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آوازاں او منگل والے کارن کھلا تے رحمت دا دروازہ ایک تہجد دا ویلا ہوئے ایک جگہ دے پیر دعا کر رہے ہون ایک ویلا تہجد دا ہوئے ایک جگہ دا پیر دعا کرے جس نبی دیاں دعاواں اللہ رد کر دے ہی نہیں اور اے پیغمبر تے ہاتھ چک دے وے تے عمر مارن آئے تے غلام بن جائے ابو ہریرہ دی کٹ دیا ماں جڑی گالاں کر دی سی اور میرے مصطفیٰ دی صحابیہ بن جائے تے تہجد دے ویلے جگہ دا پیر دعا ہی کر دے وے ربی منگ کی منگنے ربی پیارے فرماندے عرض کر دینے سونیا محبوبہ ہے ربی پتہ کون سی سیرت نگاراں نے لکھا ہے ربی کو اپنا مکان کوئی نہیں
ربی کول اپنی دکان کوئی نہیں، ربی کول اپنا کاروبار کوئی نہیں۔ ایک دن جگاں دے پیر نے فرمایا ربی پیارے آ شادی کیوں نہیں کروانا، ربی شادی کیوں نہیں کروانا؟ تے ربی عرضاں کردا ہے آلے سونیا میرے کول مکان بھی کوئی نہیں، میرے کول دکان بھی کوئی نہیں، کاروبار کوئی نہیں، تے میری غربت دی وجہ تو مینوں کو رشتہ دین نو تیار کوئی نہیں، مینوں کو دماد بنان نو تیار کوئی نہیں، مینوں غریب نو رشتہ کون دے وے؟ ایڈا غریب ربی ان حق دے بندا ہے، ضلع اکاڑے دے باسیاب حق بندا ہے۔ جگاں دے پیر جے دعا کرنا چاہندے نے ربی نو چاہیدا سی کاروبار دی دعا کروا دیندا، مقام دی دعا کرواندا، دکان دی دعا کرواندا، پر ربی نو دنیا دی فکر ہی کوئی نہیں، ربی نو دنیا دی پرواہ ہی کوئی نہیں۔ اور میرے تے تیرے تے صحابہ وچ فرق یہ وے، اج دے مسلماناں میرے تے تیرے تے صحابہ وچ فرق یہ وے، مینوں تے تینوں جدوں بھی فکر ہے دنیا دی فکر ہے، صحابہ نو جدوں بھی فکر آئی ہے آخرت دی فکر آئی، انہاں نے جدوں بھی آ کے سوال کیتا ہے، اکو سوال کیتا ہے من نجاتا یا رسول اللہ، سونے محبوبہ اللہ جنت کیویں دے گا، عذاب قبر تو کیویں بچاں گے، قیامت دی ذلت تو کیویں بچاں گے؟ اور صحابہ نو آخرت دا فکر ہے تاں صحابہ کامیاب ہو گئے۔ آج تو ناکام کیوں ہے؟ آج تو پریشان کیوں ہے؟ اور تو تے نمازی آپ وظیفے بھی پوچھنا ہے تے کاروبار دے پوچھنا ہے، تو تے تسبیحاں پکڑیاں نے کاروبار لئی پکڑیاں نے، تو اذکار کرنا ہے تے رزق لئی، اور تو تے عملو کرنا ہے جن دے نال دنیا بن جائے۔ تے صحابہ نو دنیا دی پرواہ نہیں سی، صحابہ نو دنیا دی فکر نہیں سی، جے نہیں یقین تے بخاری شریف کول لے، جگاں دے پیر کول انصاری زمیندار صحابہ ان کر کے کٹھے ہو کے آ رہے نے۔ انصار کون نے؟ اے زمیندار طبقہ ہے مکیوں جڑے آئے نے ہجرت کر کے، مہاجر نے، مہاجر صحابہ تاجر صحابہ سنے، اے دکاناں چلان والے آڑتاں چلان والے، تے مدینے دے جڑے صحابہ تواڈے وانگو زمیندار صحابہ سنے، اے زمیناں پکان والے، اے کنکاں تے کھجوراں پکان والے۔ اللہ دیاں قدرتاں ویکھ، انہاں انصاریاں نو ایک بڑی وڈی پریشانی، او پریشانی کیے انصاریاں دیاں زمیناں ہور پاسے نے، پانی انہاں دا ہور پاسے، اج تیریاں زمیناں چوں نہراں گزردیاں، اج تیریاں زمیناں وچ ٹوول لگے نے، اج تیریاں زمیناں جنریٹر لگے نے، تو پانی لگان لگیاں پھر بھی کنا پریشان ہے۔ اور تو کسے ملازم رکھے ہے، کو دیہاڑی تے بندہ لے آ کے پانی لگا رہے، تے صحابہ دا پانی ہور پاسے وے، زمیناں ہور پاسے، نہری نظام کوئی نہیں، اور صحابہ اپنے کندیاں تے پانی لے آ کے، صحابہ سواریاں تے پانی لے آ کے، صحابہ سیراں تے پانی لے آ کے اپنیاں زمیناں نو پانی لگایا کر دے سن، اپنے باغاں نو سیراں تے پانی ٹو ٹو کے پکایا کر دے سن۔ زمیندار طبقہ بیٹھا جے، ایک کتنی بڑی پریشانی ہے، 2-4 کلے یا مربع پیلی ہوئے سیر تے پانی ٹو کے تے باغ پکانے پہ جان، کنک پکانی پہ جائے پک جانی، ساڑیاں کول تے پکنی کون نا، تے ٹھیکے چاڑ دینی ہے نا۔ صحابہ زمیندارہ کر رہے سن، ایک دن کٹھے ہوئے زمیندار آندھنے یار آپ انج کریے، اللہ دے پاک پیغمبر کو جا کے نا نبی پاک کو دعا کروائیے کہ سونیاں دعا کر دیو اللہ ساڑیاں زمینہ پانی دے چشمے جاری فرما دے۔ صحابہ یہ سوچ لے کے نا انصار، اور چلو یار چلیے، چل آ بھئی تم بھی آ جا، ایک کٹھے ہوئے تے آ رہے نے، پورا جتھا انصاریاں دا زمینداراں دا آ رہا ہے۔ انہیں پریشانی ہے کہ نہیں؟ بولو تو صحیح، پریشانی ہے کہ نہیں؟ کڈی وڈی پریشانی سی۔ میرے پیغمبر دی اینڈ کر کے نظر پئی نا، آپ نے ویکھیا یہ صرف انصار ہی آ رہے نے، مہاجر کوئی نہیں، انہاں وچ تاجر کوئی نہیں، زمیندار تے انصار
ہن بخاری شریف سن دھیان نال جگاں دے پیر بیٹھے نے آپ فرماندے نے اج انہاں ساریاں نے جو منگنا ہے میں اللہ کولوں ضرور لے دینا ہے کیونکہ انہاں دیاں میرے تے قربانیاں بڑیاں نے انہاں نے اللہ دے دین تے قربانیاں بڑیاں دتیاں جے جگاں دے پیر نے مال منگیا ہے انصاریاں نے ٹھیل لگا دیتے جے میرے پیغمبر نے جاناں منگیاں انصاریاں نے اپنے بچے پیش کر دیتے میرے نبی نو صحابہ نے اپنے گھر قربان کر دیتے اپنی اولاداں تے جاناں تے مال قربان کر دیتے اج جگاں دے پیر بیٹھے نے آپ فرماندے نے اج جڑی لوڑ لے کے آ رہے نے جڑی ضرورت لے کے آ رہے نے انہاں دی ضرورت میں اللہ پاک اگے عرضاں کر کے ضرور پوری کروا دینی اے آئے آمنہ دے لال دے کولا کے بہ گئے دعا سلام ہویا ہی انہاں دے بولن تو پہلے انہاں دے سوال کرن تو پہلے اللہ دے پاک پیغمبر نے فرمایا انصاریو اج جو منگنا جے منگ لو اج جو دعا کروانی جے کروا لو جو تسی منگنا ہے میں اللہ پاک کے عرضاں کر دینی نے اللہ میرے نان ساریاں دیاں میرے تے قربانیاں بڑیاں نے اللہ جی انہاں نو عطا کر دے اللہ جی انہاں نو عطا کر دے آپ نے فرمایا منگ لو کی منگنا جے ایک جوان کھڑا ہویا میری ملت دے جواناں تو بھی غور کریں اور میرا جوان تو بھی غور کر ایک جوان بچہ سیڈ تو کھڑا ہو کے اعلان کر دے اللہ چاچا جی ماما جی اپنے انو بلا کے کہندا ہے اوے انصاریو او میرے رشتہ دارو جی اللہ دے پیغمبر دعا کرنا چاہندے نے مشورہ کر لو دعا کروانی کیے مشورہ کر لو دعا کروانی کیے حالانکہ مشورے دیاں لوڑاں ہی کا دیاں سن مشورہ تے کر کے آئے سن حاجت تے لے کے آئے سن مجبوری تے لے کے آئے سن میرے پیغمبر نے فرمایا ہاں بھئی جے مشورہ کرنا چاہندے ہو کی منگنا جے مشورہ کرنا چاہندے ہو مینوں کوئی اعتراض نہیں اٹھو تے نکرے ہو کے مشورہ کر لو کہ کی دعا کروانی جے او کی منگنا جے کھوکر پڑھاؤن والے آ گل تے آن نال سنی اس طالب علم دے اے حدیث تے آن نال سن لئی بخاری شریف دی حدیث ہے جگاں دے پیر فرما رہے نے او کر لو جڑا مشورہ کرنا جے تے اے آپس وچ بولن لگ پے اس بچے نال اس جوان نال کہ کادے مشورے کرنے نے کادے لی سیڈ تے ہونا ہے اللہ دے پیغمبر نو اپنی عرضاں کریے تے دعا کروا لئیے تے جدو سیڈ تے چلے گئے اے جوان کہندا ہے اے جوان کہندا ہے اللہ چاچا جی گل سن لو ماما جی گل سن لو اے دنیا دے ویلے تے گزر ہی جانے لے اے باغ پک دے پہلے پک دے رہن گے پانی لگ دے پہلے لگ دے رہن گے اے کھجوراں پک دیاں پیاں نے پک دیاں رہن گیاں اے دنیا دے ویلے تے اوکھے سوکھے گزر جانے نے جے اللہ دے پیغمبر اللہ کولو لے کے دینا چاہندے نے اج دنیا دا سوال نہ کریا جے دنیا دیاں دعاواں نہ کروایا جے اے دنیا دی حاجت اللہ دے پیغمبر اگے نہ رکھیا جے او بیٹا پھر کی کریے اے جوان کہندا ہے جے دعا نبی پاک کولو کروانی جے تے بخشش دی دعا کروا لو گناہاں دی معافی دی دعا کروا لو کہ ساڈی آخرت بن جائے ساڈی قبر بن جائے ساڈی آخرت بن جائے اللہ ساڈے گناہ معاف کر دے دنیا دی لوڑ کوئی نہیں اے ویلے تے گزر دے رہنے نے اے سارے اندنے بیٹا ہے تے چھوٹا ہے پر گل وڈی کر دیتی ہو ہے تے چھوٹا ہے پر تیریاں سوچاں ساڈے نالوں بھی وڈیاں نے اے آئے اللہ دے پاک پیغمبر دے کولے سونے آسی مشورہ کر آئے ہاں آپ فرماندے نے او کی مشورہ کیتا جے اندنے سونے
جے اللہ کولو لے کے دینا چاندے ہو تے رب کولو معافیاں لے دیو اللہ کولو ساڈے گناہاں دیاں معافیاں لے دیو میرے پیغمبر دیاں اکھاں گلیاں ہو گئیاں جگاں دے پیر نے ان کر کے ہاتھ چک لے بخاری دے الفاظ نے او میرے دوستا جگاں دے پیر نے دعا کیتی اللہم اغفر للانصار اللہ میرے اینان ساریاں نو معاف کر دے والے ابناء الانصار اللہ میرے انصاریاں دیاں اولاداں نو بھی معاف کر دے والے ابناء الانصار اللہ میرے انصاریاں دیاں اولاداں نو بھی معاف کر دے ایک جوان عرضاں کر دے سونے آپ جڑے ساڈے نوکر نے ساڈے ملازم نے آخر وہ بھی مسلمان نے آخر وہ بھی انسان نے انہاں کولوں بھی گناہ ہو جاندے انہاں لئی بھی دعا کر دیو اللہ دے پاک پیغمبر نے آسمان والے پھر ہاتھ چک دیتے عرشاں والے آپ میرے انصاریاں دے غلاماں بھی معاف کر دے انہاں دیاں اولاداں بھی معاف کر دے او ویرا صحابہ نو فکر آخرت دا صحابہ نو فکر قبر تے حشر دا آ ویکھنا جڑی گل میں سنان لگائی ربی پیارے عرضاں کردے نے سونیا دنیا دے مقام دی لوڑ کوئی نہیں دنیا دی دکان دی لوڑ کوئی نہیں سونے دنیا دی پرواہ کوئی نہیں جے لے کے دینا چاندے ہو تے جنت وچ اپنا گوانڈ لے دیو جنت وچ اپنا ساتھ لے دیو میری دنیا جویں گزرتی ہے گزر جائے پر سونے جنت وچ تہاڈا ساتھ مل جائے جنت وچ سونے تہاڈا گوانڈ مل جائے میرے نبی نے نہیں فرمایا ربی تو کہہ دیتا تے ہو گیا نہیں جگاں دے پیر نے فرمایا ربی پیارے سوال بڑا وڈا کر دیتا ہی بڑی وڈی پنڈ نو ہاتھ پا دیتا ہی اے ربی پیارے جے ہن جنت وچ میرا گوانڈ چاہنا ہے جے جنت وچ میرا ساتھ چاہنا ہے ربی تینو ایک کام کرنا پینا ہے او بستی کھوکراں والے تینو ہی ایک کام کرنا پینا ہے جے جگاں دے پیر دا گوانڈ چاہنا ہے جے نبی پاک نال تینو ہی محبت جے نبی پاک دا ساتھ تو ہی چل آ سن لے آمنہ دلال نے کی فرمایا آقا فرماندے نے فائنی علی نفسی کا بے کثرت سجود ربی پیارے آپ جے جنت وچ میرا گوانڈ چلنا ہے تینوں کسرت نال سجدے کرنے پینے نے تینوں کسرت نال سجدے کرنے پینے نے کسرت نال سجدے کرنا تیرا کم ہے عرشاں والا رب جنت وچ تینوں میں محمد دا گوانڈ عطا کر دے گا نبی دا گوانڈ کیویں ملنا ہے صحابی رسول تاجت دا ویلا ہے تے جگاں دے پیر دعا کر کے کہہ رہے نے ربی جے میرا گوانڈ چالا پھر سجدے کرنے پینے نے علماء موجود نے اینا سجدیاں تو مراد فرضی نماز نہیں اینا سجدیاں تو مراد نفلی نماز ہے تینوں کسرت دن ادا کرنی پیڑی آئے امتیا تو تے فرض نمازہ نہیں پڑھنا ہے تینوں تے فجر دی فکر نہیں زور تے اثر تے مغرب تے عشاء دی فکر نہیں اور تو کسرت دینا سجدے کی کرنے نے اور جنہوں نمازاں دی فکر نہیں او نفلاں دی فکر کمیں کرے گا پر جے نبی دا گوانڈ چاہنا ہے تے پھر کسرت دنال کی کرنا پینا ہے سارے بولو سجدے ادا کرنے پینے نے
نفل کثرت نال پڑھنے پینے نے تے سجدہ اتنا بڑا عمل ہے ایڈی وڈی نیکی ہے سجدہ سجدے نال تینوں جگاں دے پیر دا گوانڈ ملے گا اور کی ملنا ہے قرآن دیاں بولیاں فرمایا وسجد واقترب تو کثرت نال سجدے کریا کر تینوں اللہ دا بھی قرب مل جائے گا تینوں رب دا گوانڈ ملے گا تینوں رب دا ساتھ ملے گا اللہ دا قرب بھی سجدیاں دے اندر پیغمبر دا قرب بھی سجدیاں دے اندر اے مسلمانہ سجدہ تیری پہچان ہے سجدہ تیری شان ہے سجدہ تیری معراج ہے سجدہ و عمل ہے جن دے نال دعاواں قبول ہوندیاں نے جگاں دے پیر نے فرمایا مسلم دی حدیث ہے جدو بندہ ایک سجدہ کر دے اللہ اپنے بندے دا ایک درجہ بھی بلند کر دیندے نے جویں جویں سجدے زیادہ کردا جاندا ہے اوویں اوویں اللہ اپنے بندے دے مقام و مرتبے نوں بھی بلند کر دے جاندے نے اور سجدہ تیری معراج ہے اللہ دے پاک پیغمبر دی حدیث ہے مسلم شریف اندر جگاں دے پیر نے فرمایا جدو قرآن پاک دیاں سجدے والیاں آیتاں دیاں تے مومن بندہ یہ آیتاں سن کے سجدے وچ پہ جاندا ہے شیطان انج کر کے اپنے پٹاں تے ہاتھ مار دے اپنی راناں تے ہاتھ مار دے تے نالے چیخاں مار دے نالے روندا ہے نالے پٹدا ہے نالے کہندا ہے مینوں سجدے دا حکم آیا میں سجدے دا انکار کیتا میں جہنم دا بالن بن گیا اللہ دے بندے نوں جویں اللہ پاک نے سجدے دا حکم دیتا ہے انہیں سجدہ کر کے اللہ کو جنت حاصل کر لئی انہیں سجدہ کر کے مقام پا لے اور سجدہ او عمل ہے سجدہ او عمل ہے میرے نبی نے فرمایا او میرے صحابہ جی اللہ دے سب تو قریب ہونا چاہتے ہو پھر سجدے پہ جایا کرو علامہ منذری نے ترغیب اندر لکھیا ہے دو کم ایسے لیں جنہاں نال اللہ دا قرب سب تو زیادہ ملدا ہے ایک قرآن پڑھیا کر قرآن پڑھن والا ایویں جویں اللہ پاک نال ہم کلام ہے اللہ پاک نال گلاں کر رہے کیونکہ قرآن اللہ دی کلام ہے تے دوجا سجدہ ہے جدو بندہ سجدے پہ جاندا ہے اللہ دے سب تو زیادہ قریب ہو جاندا ہے یہی وجہ جگاں دے پیر نے فرمایا سجدے میں دعا کریا کر اللہ سجدے دی منگیاں دعاواں رد نہیں کردا سجدہ رب دا قرب سجدہ دعا دی قبولیت دا ثواب سجدہ تیرے درجات بلند کرے سجدے نال تینوں میرے مصطفیٰ دا کان دے ساتھ ملے تے سجدہ کڈا وڈا عمل ہے اے انسانا تو سجدہ نہیں کرنا ہے ایک انسان سجدہ نہیں کردا میں قرآن پڑھے ہیں اللہ نے اپنے قرآن اندر اعلان فرمایا کائنات اندر کوئی شے ہے ہی کوئی نہیں جڑی اللہ نے سجدے نہ کر دی ہوئے رب نے کوئی شے پیدا نہیں کی تھی جڑی سجدے نہیں کر دی نہیں کردا تے اشرف المخلوقات نہیں کردا اہل سنت نہیں کردا اہل حدیث نہیں کردا اجدا مسلمان نہیں کردا اے مسلمان بھی ہے نبی دا عاشق بھی ہے حرمت رسول تے جان قربان کرن بھی تیار ہے اے دین دا ٹھیکیدار بھی بن جاندا ہے کو مسئلہ پوچھ لو پاویں بے نماز اے مفتی تے مناظر نظر آئے گا پر پوچھ لے ویرا نمازاں کنیاں پڑھنا ہے اور سجدے کنے کرنا ہے اے سنی دا منہ تھلے اس وہابی دا منہ تھلے تیرے نالو او مخلوقاں کیڑیاں قرآن فرمایا لم تران اللہ یسجد لہو کی الفاظ ہے یسجد لہو من فی السماوات ومن فی الارض فرمایا کائنات والے ہو زمین و اسمان دے اندر کوئی ایسی شے کوئی نہیں جڑی اللہ پاک نو سجدہ نہیں کر دی کوئی ایسی مخلوق کوئی نہیں کوئی ایسی شے کوئی نہیں ستاں زمیناں دے اوپر ستاں زمیناں دیاں تہواں دے
تھلے سات آسماناں دے اوپر ان آسماناں دے تھلے کوئی ایسی مخلوق کوئی نہیں جڑی اللہ پاک نو سجدہ نہ کر دی ہوئے نہیں سجدہ کردا تے انسان نہیں کردا نہیں سجدہ کردا تے سنی نہیں کردا نہیں سجدہ کردا تے وہابی نہیں کردا اج دا مسلمان نہیں کردا عرشاں والے آ تیرے بندے سوال کردے نے کچھ مخلوقاں دستے سینا جڑیاں تینوں سجدہ کردیاں نے گل کھل کے پتہ لگ جائے فرمایا والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب فرمایا انسانا سورج مینوں سجدہ کر دے آسمان دا چن مینوں سجدہ کر دے آسمان دے ستارے مینوں سجدہ کر دے لے فرمایا والشجر درخت بھی مینوں سجدہ کر دے لے بلکہ سورہ نحل 14واں پارہ اللہ پاک فرماندے لے او انسانا جدو ہواواں چلدیاں لے تسی ویکھدے ہو درخت کدے سجے ڈگ پیندے لے کدے کھبے ڈگ پیندے لے ویکھدے نا انج انج درخت کر دے لے اللہ پاک فرماندے لے اے زمین تے نہیں ڈگ رہے ہوندے اے کو ہواواں دا زور نہیں پے رہا ہوندا عرشاں والے پھر کی گل ہے فرمایا سجد للہ اوے کملیا انسانا اے درخت ڈگ ڈگ کے مینوں سجدے کر رہے ہوندے نے اے تے اپنیاں پیشانیاں زمین تے لگا رہے ہوندے نے اے تے میریاں باتاں کر رہے ہوندے نے فرمایا انسانا درخت مینوں سجدہ کر دے لے ہاں ہاں عرشاں والے ہور کیڑیاں چیزاں فرمایا پتھر مینوں سجدہ کر دے لے جانور مینوں سجدہ کر دے لے تو انسان ہو کے سجدہ نہیں کرنا ہے جانور اللہ نو سجدہ کرے پتھر اللہ نو سجدہ کرے پہاڑ اللہ نو سجدہ کرنا تو انسان ہو کے سجدہ نہ کرے تو انسان کیویں رہ سکنا ہے تو بندہ کیویں بن سکنا ہے او میرا ویر سجدہ ایڈا وڈا عمل ہے اے ذکر ایڈا وڈا عمل ہے قرآن دا ایک اور مقام سن لے اللہ پاک فرما رہے نے الم تر ان اللہ یسبح لہ من فی السماوات والارض والطیر صافات فرمایا انسان زمین و اسمان دے اندر کوئی مخلوق نہیں جڑی مینوں سجدہ نہ کر دی ہوئے میریاں تسبیحاں بیان نہ کر دی ہوئے سجدے وچ ڈگ کے سبحان ربی الاعلی نہ پڑھ دی ہوئے فرمایا ایسی کوئی مخلوق ہے ہی کوئی نہیں عرشاں والے آ کیڑیاں کیڑیاں مخلوقاں فرمایا والطیر او انسانات مینوں پرندے بھی سجدہ کر دینے پرندے بھی میرا ذکر کر دینے کلن قد علم صلاۃ و تسبیح فرمایا انسان ہر مخلوق جان دی ہے اون دی تسبیح کی ہے اون دا سجدہ کی ہے ہر مخلوق جان دی ہوندی نماز کی ہے ہوندیاں تسبیحاں کی نے انہیں اللہ دا ذکر کیویں کرنا ہے ابن شہبہ دے الفاظ قیام اللیل دے اندر امام محمد بن نصر مروزی رحمت اللہ علیہ بھی روایت لے آئے نے امام ابن شہبہ بھی حدیث لے آئے حسن درجے دی روایت جگاں دے پیر فرماندے نے ایک رات حضرت داؤد علیہ السلام داؤد پیغمبر نے ساری رات اللہ دے ذکر وچ گزار چھڈی ساری رات کی کیتا اسی رمضان وچ بھی فلماں ویکھنے رمضان آ رہے ہیں نا قریب رمضان اوے مسلمان دے رمضان کی تاک راتاں وچ ساری رات اللہ دی عبادت نہیں کردا اے گناہاں دا پتلا اے گناہاں نال بھریا تاک راتاں وچ بھی معافیاں نہیں لیندا او اللہ دا پیغمبر تے ساری رات ہی اللہ دا ذکر کردیاں گزر گئے دن چڑھیا نا تے انج کر کے رب دا نبی آسماناں والے ویکھ کے آندا ہے اللہ اج جنہ تیرا ذکر میں کیتا ہے نا اینا تیرا کسے مخلوق نے ذکر کیتا ہی نہیں ہونا فرمایا میرا نبی مان نہ کر
میرا نبی فخر نہ کر، میرا نبی غرور نہ کر، باہر نکلنا میری جڑی مخلوق مل جائے انہوں پوچھ نہیں میرا ذکر کنہ کو کیتا سی، اور رب دا حکم آ گیا، اللہ دا اعلان آ گیا۔ اللہ دے پیغمبر داؤد علیہ السلام انج کر کے نکلے تے دروازے تے ڈڈو بیٹھا ہے۔ کی بیٹھا ہے؟ مینڈک کے ڈڈو بیٹھا ہے، رب دا حکم سی۔ حضرت نے پوچھے آپ اور مینڈک اج اللہ دا ذکر کنہ کو کیتائی؟ اے تے اللہ دیاں مرضیاں نے، زبان نہ دے تے 6 فٹ دے جوان نو نہ دے وے، جے دین تے آ جاوے تے مینڈک نو دے دے وے، کیڑیاں نو دے دے وے، جانوراں نو بلا دے وے۔ اے تے اللہ دیاں مرضیاں، اے تے اللہ دے اختیار نے، اے تے اللہ دیاں قدرتاں نے۔ حضرت نے فرمایا اوے مینڈک اج اللہ دا ذکر کنہ کو کیتائی؟ اے مینڈک نے جڑا جواب دیتا ہے، اوے انسانا جانور دی گل تے تو غور کر، مینڈک دی گل تے تو غور کر، تو غور کر، تو غور کر، اپنے گربان وچ آنکھ ویکھو تینوں مینڈک دی گل نبی دی بولی وچ سنا رہے ہیں۔ مینڈک آندا ہے حضرت جی جدوں دا اللہ پاک نے پیدا کیتا ہے اج پہلی وارا اللہ نالوں کال توڑی، ورنہ ہر ٹائم اللہ اللہ ہی کردا جا رہے ہیں، ورنہ ہر ٹائم کی ہو رہا ہے؟ اللہ اللہ ہو رہا ہے، ہر ٹائم اللہ دا ذکر کیتی جا رہے ہیں، اور نہیں ذکر کردا تیا انسان نہیں کردا، اشرف المخلوقات نہیں کر دی۔ صحیح بخاری دی حدیث ہے، جگاں دے پیر نے فرمایا اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے ایک دن رب نو عرض کیتی، اللہ تو ہر مخلوق نو اندے ٹھکانے تے روزی پہنچانا ہے تے کیویں پہنچانا ہے؟ فرمایا میرا نبی تیرا یقین نہیں۔ اللہ جی یقین ہے ہاں، مگر وَلَٰكِن لِيَطْمَئِنَّ قَلْبِي، میں اپنے دل نو تسلی دینا چاہنا ویکھ کے اطمینان قلبی لئی، اطمینان قلبی لئی۔ اللہ تو جو اعلان کرنا ہے ہر مخلوق نو اونا دے ٹھکانے تے روزی میں پہنچانا وا۔ ہر دن روزیاں پیدا کون کردا ہے؟ جڑا رب دا کھاندے نے اچھی بولو روزی کون پیدا کردا ہے؟ تے ہر نو اونا دے ٹھکانے تے روزیاں کون پہنچا رہے ہیں؟ تے جو جس نے کھانا ہے ان دی تباہ دے مطابق کون بنا رہے ہیں؟ ہر مخلوق نو روزیاں اللہ پاک دے رہے نے۔ میں نو یاد آیا ولی کامل او درویش تاندلے دا بابا عبد الصمد یاد آیا، اندنے اڈیاں پرندیاں نو باز کھاندے جے، کیڑے تے پتنگے چوچے چگی جاندے جے، او چوہے کئی کھڈو نکل دوڑ لاندے جے، پر بلی بھی یہ بیٹھی ویچ گاتے ہو سدی، کوئی جتھے ہوئے ہوتے خوراک ہو سدی، او ساپ دے نی پیر ویکھو جاندہ بجدا، مچھی دی نی جب ویکھو پیٹ رجدا، او مچھر دے نی دند ویکھو چک وڈدا، اے قدرت کمال پاک ذات ہو سدی، کوئی جتھے ہوئے ہوتے خوراک ہو سدی، انسان تے خوانے ہوندہ کھا کے پال دے، انسان تے خوانے ہوندہ کھا کے پال دے، ہوا ویچ اڑ دے زمین تے چل دے، پانیاں دے ویچ مخلوق واسدی، بینا یتا پیرا مچھی تیز نہ سدی، پانی دے وسندے وکھو وک شکلاں، گنتی تو بار دنگ رہنے اکلاں، او گو سپ سینے آ زمین لب لئی، رہن لئی رہشی تسکین لب لئی، لکڑا چگھون تے سیونک پل دی، او کیڑی ذات اتھے دانا پانی گل دی، ہاتھی رچ باندر آوارا ویکھ لو، اوے ہاتھی رچ باندر آوارا ویکھ لو، کیویں ہوندا اے انہاں دا گزارا ویکھ لو، لومڑا تے سواں نہیں جے پائیاں کوٹھیاں، او وینے تے یارو راج کھاندے روٹیاں۔ ہر نو روزیاں کون دیندا ہے؟ ہر دیاں روزیاں پیدا کرن والا کون ہے؟ او پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے، کالے تھلاں وچ تاراں ویکھو بگیاں نے، دودھ دے وچ دہیں
تے دہیں وچ تھندا اے مر جانیا مر جانا ہی مالک زندہ اے ہر مخلوق نو روزیاں کون دیندا اے انہاں دے ٹھکانے تے کون پہنچاندا اے اس واسطے اسی عرضاں کرنے آ کسے دا دل دکھانا مقصود نہیں کسے دی جناب پگ اچھالنا مقصود نہیں اللہ دی قسم ہے مسلک اہل حدیث دی دعوت ہے میرے مسلک دا پیغام ہے وے اس اللہ دے درد فقیر بن جاؤ اونوں داتا بنا لو اونوں گنج بخش اونوں رنج بخش اونوں فیض عالم سمجھ لو جن نے تانوں ہی پیدا کیتا تواڈیاں روزیاں بھی پیدا کیتیاں جن نے تانوں پیدا کر کے تواڈی تباہ دے مطابق روزیاں پیدا کر کے تانوں کھلا رہے بات دور نہ نکل جائے حضرت موسیٰ علیہ السلام اللہ پاک کے عرضاں کر دینے عرشاں والے تو ہر مخلوق نو انہاں دے ٹھکانے تے روزیاں کیویں پہنچانا ہے میں ویکھنا چاہنا فرمایا میرا پیغمبر تیرے ہاتھ وچ کی ہے یا سایا اللہ میرے ہاتھ وچ سوٹا ہے فرمایا میرا پیغمبر اپنا سوٹا سامنے پتھر پہ ہے اندے تے مارے حضرت نے سوٹا ماریا حالانکہ سیانے بندے بیٹھے ہو پتھر تے سوٹا ماریے سوٹا نہیں پتھر نہیں سوٹا ٹوٹ دے کندھاں وچ سوٹے مارے کندھاں نہیں ڈگ دیاں سوٹے ٹوٹ دینے ہن رب دا حکم سی اللہ دا حکم سی حضرت نے سوٹا ماریا او بہت بڑی چٹان ریت بن گئی فرمایا اللہ جی تے ریت بن گئی فرمایا نو کھول ان کر کے پھرولے پیغمبر نے وچ ایک پتھر دا ٹکڑا ہے اندے وچ سبز رنگ دا کیڑا ہے تے سبز رنگ دا ہی پتا کھا رہا ہے امام ابن شہبہ نے اگلے الفاظ بیان کیتے نے اے پچھلے الفاظ بخاری دے نے اگلے الفاظ ابن شہبہ دے نے اللہ پاک نے آواز دیتی اے میرے پیغمبر موسیٰ جی اپنا کان اس کیڑے دے قریب کرو نا حضرت نے اپنا کان کیڑے دے قریب کیتا اللہ پاک نے کیڑے دا والیم تھوڑا جہا ودا دیتا تھوڑا جہا والیم تیز کر دیتا تے کیڑا پڑھدا پہ الحمدللہ الذی تمام تعریفاں تمام حمداں تے ثناواں اس اللہ دیاں نے جڑا پتھر وچ مینوں ویکھدا وی پیا ہے پتھر وچ مینوں روزیاں وی دے رہا ہے اے ویرا ہر مخلوق اللہ پاک دا ذکر کر دیو ہر مخلوق اللہ پاک نو سجدہ کر دیے سجدہ انج وی تیری پہچان ہے سجدہ مومنہ تیری شان ہے اللہ پاک نے سورہ فرقان دے اندر عباد الرحمن دیاں جتھے نشانیاں بیان کیتیاں یعنی اپنے بندیاں دیاں جتھے اللہ پاک نے صفتاں بیان کیتیاں نے اوتھے اللہ پاک نے تیری ایک صفت ہے اللہ پاک نے تیری ایک نشانی یہ بھی بیان کیتی ہے والذین یبیتون لربہم سجدا سجدا وقیاما اللہ پاک فرماندے نے میرے بندے راتاں نو اٹھ کے قیام بھی کر دے نے راتاں نو اٹھ کے سجدے بھی کر دے نے جگاں دے پیر نے لمے سجدے کریا کر دے اما جی عائشہ فرماندیاں نے ایک دن جگاں دے پیر نے اتنا لما سجدہ کیتا ہے مینوں تے ڈر پی گیا کدے سجدے وچ آپ اللہ نو پیارے تے نہیں ہو گئے سجدہ مومنہ تیری شان ہے سجدہ مومنہ تیری پہچان ہے اللہ پاک نے جتے مومنہ دا ذکر کیتا ہے اوتھے بھی سجدے دا ذکر جتے عباد الرحمن دا ذکر اوتھے بھی سجدے دا ذکر اب ویکھو نا صحابہ نو اتنا مقام ملیا تے کادے لئی سجدیاں دی وجہ تو التائبون العابدون الحامدون الساجدون فرمایا اسے صحابہ توبہ کرن والے اللہ دیاں حمداں بیان کرن والے اللہ پاک دے سامنے سجدے کرن والے اللہ پاک نے صحابہ دے سجدیاں دا ذکر خصوصی فرمایا ہے کیڑی وجہ تو او تینوں عقل آ جائے تینوں کو سمجھ آ جائے عظمتاں ملدیاں نے تے سجدے نال تیری معراج ہے سجدے اندر دعا دی قبولیت دراز ہے سجدے اندر تیری پہچان ہے سجدے اندر اللہ دا قرب
عذاب سجدے اندر نبی پاک دا گوانڈ بھی اللہ پاک نے رکھے آئے تے سجدے اندر رکھے آئی میرا آخری پیغام ہے تے میرا سلام ہے اور چھڑ منجی نیند نہ پیاری کر اٹھ سجاں تے اسواری کر او وچ سجدے رو رو ساری کر اوندا رو رو تخت ہلا دے تو او سائیں بغدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو او جڑی اکھ جگراتا کٹ دی نئی وچ سجدے اتھرو سٹ دی نئی او جتوں روکیے اتھوں ہٹ دی نئی تدا سر بل اس وچ پا دے تو او بابا لذت دی رات کھلونے دی رمضان آ رہے آئی او بابا لذت دی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی او سونے اللہ اگے رونے دی خود رو تے نالے روا دے تو اور ابا کی انیری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے اور تیرے نبی دی امت رول گئی ہے اس امت تیرے میں فرما دے تو اللہ کو دعا ہے جو باتاں میں گنہگار بیان کیتیاں نے اللہ میرے سمیں سبنا نو عمل کرن دی توفیق عطا فرمائے آج دے پروگرام دی آڈیو ویڈیو ریکارڈنگ بھائی محمد ساجد کولوں تانوں ارجنٹ مل سکتی ہے اور دیگر پروگرام بھی انہاں کول علماء کرام دیاں تقریراں موجود نے انہاں نال رابطہ رکھیا کرو اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے میں دعا گو ہاں جنہاں جواناں بزرگاں نے بھائی ظفر دے ساتھیاں نے بھائی اللہ دیتا اور حضرت شیخ صاحب نے جتنیاں محنتاں کوشاں کاشاں کیتیاں نے اللہ سبنا دیاں محنتاں قبول فرمائے اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین